اللهم صل على محمد وآل محمد. بسم اللہ الرحمن الرحیم. سرور کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان علی شان کہ جناب جبرائیل تھوڑی دیر قبل آ کے مینوں دسیا ہے کہ اساں فرشتان خدا تین مقامات تے داخل نہیں ہوندے، یعنی ترائے مقامات تے رحمت دے فرشتے داخل نہیں ہوندے. اول سرکار فرمائے اس گھر دے وچ، اس مقام دے وچ جس مقام دے وچ کتے دی رہائش ہوئے، یعنی جس مقام دے وچ کتا رہ رہی ہوئے، سرکار فرمائے اس مقام دے وچ رحمت دے فرشتے داخل نہیں ہوندے. اور دوسرا سرکار فرمائے اس گھر وچ، اس مکان وچ جس وچ کوئی مورتی ہوئے اور اس مورتی دی پوجا کیتی جاوے یا اس مورتی نو زیادہ اہمیت دیتی جا رہی ہوئے، سرکار فرما رہے ہیں اس گھر دے وچ بھی رحمت دے فرشتے داخل نہیں ہوندے. اور تیسرا سرکار فرما ہیں اس گھر وچ رحمت دے فرشتے داخل نہیں ہوندے جس گھر دے وچ کوئی برتن پیا ہوئے اور اس برتن دے وچ لوگ پیشاب پاخانہ کردے ہوئے، اس گھر دے وچ بھی رحمت دے فرشتے داخل نہیں ہوندے. خداوند متعال صدقہ چہر دا معصومین اسا سارے انو فرامین اہل بیت تے عمل کرن دی توفیق فرماوے. اللہم صلی علی محمد و آل محمد.